جے اگر اسی لسٹ گنائیے نا انہاں دے شاگرداں دی، تسی ویکھیا کہ شاگرد کتنے کامیاب ترین۔ آہندن کسے بندے نوں ویکھنا ہووے نا، تاں اوہدے شاگرد ویکھ لو۔ جناب، شاگرداں دا ناں گنو: غلام شبیر ناظر، مظہر بخاری، رفیق واگھرا، اختر خوشابی، شفقت عباس شفقت، حاجی حیات بھٹی، امید علی امید، غلام فرید ٹوانہ۔ ایہہ سارے، ہور وی شاگرد کافی زیادہ ہوسن، لیکن ایہہ اوہ شاعر نیں جیہڑے نامی گرامی شاعر نیں، جنہاں دی اج اگر نسلاں ٹریاں ہوئیاں نیں، پیڑھیاں ٹریاں ہوئیاں نیں، شاگرداں دی تعداد جنہاں دی اج کل بہت زیادہ ہے۔ میں شاہ والے گیا، صرف رفیق واگھرے دی تہانوں گل دساں کہ اگے رفیق توں بعد ظل تے اگے ہن بہت سارے اوتھے شاعر جیہڑے نیں، رفیق واگھرے دے یا باقی ہک ہک لے لو، حیات بھٹی لے لو، جنہاں درد ورگے شاعر اگوں دے شاگرد دے چھڈے۔ ایہہ بہت زیادہ نیں۔ انہاں دا اصل کنٹریبیوشن ایہہ شاگرد وی پیدا کرنا ہے۔ جیہڑی، ہاں نا، جھنگ دے وچ کافی آنا جانا رہیا، میں پہلے وی دسیا ہی تہانوں۔ اس دے وچ رتہ متہ دے وچ سید حذیفہ شاہ ہوراں دے ڈیرے تے کافی زیادہ آؤن جاؤن آہی، کافی پیار محبت آہی۔ فیر ستیانہ، مکھیانہ، مہر فلک یار بھروانہ، مہر اللہ یار بھروانہ، اسے طرح اچگل امام، فیر سرو والا، بخاریاں، چنیوٹ وی بہت زیادہ راہ سائیں دا۔ فیر پچھلی زندگی دے کافی حصہ انہاں دا جھنگ وچ گزریا، اسے آ جا توں وجہ توں، کیونکہ لوگ انہاں دے نال محبت وی بہت کردے ہن۔ دوہڑے توں علاوہ راز سائیں نے گیت اور کافی وی بڑی خوبصورت لکھی۔ میں تہانوں دو تن مشہور گیت تہانوں دس دینا۔ اک شاعر آ شبیرا تریوی والا، تریوی چک والا سرگودھے دا، انہاں نے راز صاحب دا گایا اے، کھا گئی، کھا گئی سک سجناں دی۔ اس بعد منصور ملنگی نے بڑا خوبصورت گیت ہے، نہ ونج وے سوہنا، دیگر تے دینہہ اے، جھکھڑاں دے خدشے، ساون دا مینہ اے، ایہہ وی راز سائیں دا ہے جی۔ طالب حسین درد نے تاں بہت زیادہ گایا ہے۔ اک بڑی انتہائی مشہور، ہتھوں دل منگیا ہے کوئی جان تاں نہیں، ایہہ وی بابا راز سائیں دا ہی مشہور شعر ہے، جیہڑا گیت ہے، جیہڑا انہاں گایا ہے۔ جیہڑا بہت زیادہ کلام جنہاں نے گایا، حسین بخش ڈاڈھی اور بابا طالب حسین درد، انہاں نے بہت زیادہ کلام گایا۔ بلکہ طالب تاں آکھیا، جدوں راز سائیں وفات پائی نا، طالب درد آکھیا کہ پنجاب دا شناختی کارڈ ہی کھڑی گیا، پنجاب دے شناختی کارڈ انہاں نوں عام زبان چ آکھیا جاندا ہے۔ اتنے مشہور ترین شاعر ہن راز سائیں۔ ہک دوہڑا انہاں دا میں پڑھدا پیاں کہ لکھے خط دلبر عنوان ہجر، وت جگر تے بلدیاں بھاہیں لکھ۔ لکھ تنگ گزران غریباں دی، کدے رجھ گیوں وطن دا سائیں لکھ۔ ایڈا جرم سنگین تاں کوئی ناہی کیتا، کیوں دتیاں نی ڈھیر سزائیں لکھ۔ وتاں راز سائیں ڈھول ناراض ہووے، ایہہ کڈھ چا صرف دعائیں لکھ۔ یا کدے فقط وی اس وچ ہوندا ہے، فقط دعائیں لکھ۔ میرے واسطے راز سائیں دا ناں تاں بڑا سنیا ہویا، لیکن اتنی انفارمیشن میرے کول کوئی نہیں جتنی میں اکٹھی کیتی۔ ایہہ ہن تساں دسنا ہے کہ تسیں اس توں پہلے بابا راز سائیں، بابا راز سائیں دا پنڈ، بابا راز سائیں دا ٹبر تے بابا راز سائیں دی شاعری دے بارے جاندے ہو۔ اجے تک میرے نظر دے وچ راز سائیں دی کتاب کوئی نہیں آئی۔ کوئی انہاں دا چاہن والا کتاب آپ جوڑ لوے، سانوں دوہڑے اکٹھے کر کے دے دیوے تاں اسی حاضر ہیں، کتاب چھاپ لیساں، چونکہ ایہہ کم کسے انہاں دے شاگرد نہیں کرنے، کسے نے پیارے نہیں کرنا۔ اتنا خوبصورت کلام لوکاں دے سامنے آنا چاہیدا ہے، ہن تک نہیں آیا تے ایہہ ساڈا قصور ہے، انہاں لوکاں دا قصور نہیں ہے جیہڑے کہ اس دنیا توں پردہ پا چکے نیں۔ مینوں اس ساری معلومات وچ بابا غلام حسین الفت اور امید اور امید نے بڑا ساتھ دتا جی۔ سارے سجناں دا بھلا۔ جے ویڈیو چنگی لگے تے اس نوں تسیں اگے شیئر کر دیو تاکہ انفارمیشن ہور لوکاں تک اپڑ سکے۔ سارے سجناں دیوان دا بہت شکریہ جی۔